أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. امور شبينا اكتر آج گوجری ایف ایم چینل پر کچھ الفاظ پیش کروں ہاں. یہ الفاظ مولانا مہر الدین قمر گوارم میں امید ہے تم سب نے پسند آویں گا. گجر قوم کام منیا پڑ منیا سماجی تے سیاسی رہنما ادیب تے شاعر مقرر تے مبلی مولانا مہر الدین قمر 1901 ماں راجوری کا گراں مرگان ڈلکوٹ ماں چودھری جعفر علی اوانہ کے گھر پیدا ہویا. بنیادی تعلیم پنجاب کا تعلیمی ادارہ تے حاصل کی تے کچھ عرصو جمعیت علماء ہند کی طرف گڑگاؤں پنجاب ماں مدرس کی طور بھی کم کیو. اپنا علاقہ ماں واپس آ کے اپنی قوم نال ہون والی سماجی تے سیاسی نا انصافی تے نا برابری برداشت نہ ہوئے تاں چودھری غلام حسین علی ثانوی میاں نظام الدین لاروی چودھری دیوان علی چودھری اسرائیل کھٹانا تے جموں کا چودھری عبداللہ اور نے سنگ مل کے گجر جاٹ کانفرنس جی تنظیم شروع کی. وہ زبردست مقرر تھا تے عربی فارسی تے اردو سمیت کئی زبانہ کا ماہر بھی. ان کی تقریر تے تحریر بڑی دمدار تے پر اثر ہوئیں تھی. قوم کی پسماندگی نہ دیکھتا انہوں نے 1939 ماں پیغام قمر کا نان نال ایک کتاب بچوں شائع کیو. تحریر تے تقریر کو یوں سلسلو ساری عمر جاری رہو تے انہوں نے نکا موٹا 27 یا 32 کتاب بچہ لکھیا تے شائع کیا جن ماں اردو پنجابی تے گجری زبانہ کا مضمون شامل تھا. 1939 ماں ملکی تقسیم کے نالی پاکستان ہجرت کر کے تے ایبٹ آباد ہزارہ ماں بس گیا. اتوی زبی میجور غلام محمد رضا تے ڈاکٹر صابر آفاقی جیا ادیباں تے شاعراں سنگرل کے 1965 ماں ادبی انجمن بنائی تے 1967 ماں نشریاتی ادارہ تے گجری زبان کے نشریات شروع کروائے. اس عرصہ ماں انہ کی گجری تقریر بھی ریڈیو تے نشر ہوتی رہی تے انہ نے پنجابی کے نال نال گجری تو متعلق مضمون تے گجری شاعری بھی لکھی. ان کا کلام ماں پاسوگی تے قوم کا درد کے نال نال تصوف کو رنگ بھی نمایاں ہے. سائش تے یوں ہے کہ گجر قوم پر مولانا مہر الدین قمر کا سیاسی سماجی علمی تے ادبی احسان گنیا نی مکتا تے چکایا نی چکتا.